ولی نے جنہ دا نام یزید ابن حبیب یزید ابن حبیب دا وصال ہویا ہے۔ وصال ہون تو بعد کچھ عرصہ بعد اپنے بیٹے دی خواب وچ آئے نے، بیٹے نے سوال کیتا ابا جی اساں سنے آئے قبر وچ بندے نو 3 سوال ہونے نے، من ربک ما دینک ما تقول فی حق ھذا الرجل، ابا جی دسو تانوں وی سوال ہوئے نہیں یا نہیں ہوئے؟ یزید ابن حبیب کہنے لگے بیٹا سوال تے ہوئے سن، کہنے لگا ابا جی پھر کیویں پار گزرے ہو، پھر کیویں سوالاں وچوں اگاں گزرے ہو؟ یزید ابن حبیب کہندے نے بیٹا بات دے جدو فرشتیاں نے مینوں سوال کیتا ہے من ربک ما دینک ما تقول فی حق ھذا الرجل، انہاں دے سوال کرن دی دیر سی میرے سامنے چہرہ مصطفی آ گیا سی، میرے سامنے حضور دا چہرہ آ گیا سی، میں سرکار دی زیارت کردا رہیا وا، میں کیا فرشتے ہو مینوں سوال کرن والے ہو، 80 سال میں اس نبی دا فرمان پڑھاندا رہیا وا، 80 سال رب دا قرآن پڑھاندا رہیا وا، 80 سال مصطفیٰ دی حدیث لوکاں نوں سکھاندا رہیا وا، اج قبر وچ آ گیا ہن میں دساں یا میرا نبی دسے، آن والا میرا غلام آ گیا، ماہی محمد تے مر گئیا مر گئیا جو ماہی محمد تے مر گئیا